میں کہا احمد آباد آندے نے احمد آباد کتھے وے میں کہا انڈیا وچ آندا انڈیا وچ احمد آباد ہے میں کہا جتھے چند دن پہلا جہاز ڈگیا سی نا او احمد آباد سی او دے قریب ہی اس وڈے مرزے دی قبر ہے جدے اوتے کتے تے کھوتے جا کے موتردے نے او دسدے نے اے مصطفیٰ دا گستاخ ہے تے اے دا پتر پاکستان جیل میں وچ بیٹھا ہے او جیل بھی آندا ہے اے بابے دے شاہی کوئی نہیں حالانکہ جنہاں نو وہ بابے کہی دینا اللہ دا قرآن انہاں نو اپنا ولی آندا ہے اللہ دا قرآن انہاں نو اپنا دوست آندا ہے اللہ انہاں نو اپنا بندہ تے رفیق آندا ہے ساتھی آندا ہے ساڈی اصطلاح وچ اساں جو قرآن وچوں لیا ہے او اللہ دے ولی تے اللہ دے دوست تے اللہ دے بندے نے ہن اے جڑا لفظ بول دے نا بابے شاہ کوئی نہیں اینو آکھو بند کمرے چ بیٹھ کے تقریر کرنی ہو رہے تے مسجد مصلی تے کھلو کے جماعت کرانی تے منبر تے چڑھ کے خطاب کرنا کچھ ہو رہے تو اللہ دے ولیاں دی گل نہ کر بابے مطلب شاہ ولی دی گل نہ کر حضرت جمعہ شاہ ولی دی گل نہ کر حضرت معصوم شاہ ولی دی گل نہ کر امیر المجاہدین دی گل نہ کر حضرت مہری علی گولڑی دی گل نہ کر امام غالب علی شہید دی گل نہ کر امام ولی الحق سرکار دی گل نہ کر پیر ملک شاہ ولی تے امام بری سرکار دی گل نہ کر شاہ شمس تبریز تے بہاؤدین زکریا ملتانی دی گل نہ کر حضرت پیران پیر پیر دستگیر قندیل نورانی محبوب سبحانی شباز لامکانی سیدنا عبد القادر جیلانی الحسنی والحسینی دی گل نہ کر اے تے ہیں اللہ والے الحاج ابو داؤد محمد صادق علیہ رحمہ الحاج محمد سعید احمد مجددی علیہ رحمہ علامہ الحاج محمد حنیف چشتی علیہ رحمہ الحاج حافظ محمد عالم علیہ رحمہ اوے نا بزرگان دے ولیاں دی گل نہ کر اس کمرے چو نکل بار صرف مسجد دا امام ایک مہینہ لگے کے مخا اللہ دے ولیاں دی گل نہ کر جے تیرے مگر کھلوتے تیرے بابیاں نہ تینوں مات دے چھڑی اینا بابیاں تینوں سیدھیاں نہ کر چھڑیا تے تاں گل کری اے مسجد دی صف دا تے ایک بابا مان نہیں تے تو انہاں نال ٹکر پہ لینا جنہاں نو رب نے اپنا دوست آکھیا ہے اللہ نے اپنا ولی آکھیا جنہاں